بندہ دن قیامت دے اللہ دی عدالت دی اندر پہنچی، اللہ پوچھی نماز پڑھی آوی یا کوئی نہ پڑھی آوی، کیونکہ روز محشر کے جان گداز بود اولی پرسش نماز بود، دہاڑا قیامت دا جڑا جسم پگھلا دیون والا نمار ہو سی، سب تو پہلے نماز دی پرسش سی اے بندہ آکسی اللہ میں تے گورنر ہم، وزیر اعلیٰ ہم، وزیر اعظم ہم، اللہ سیاں مصروفیات اتنے زیادہ ہن، نماز دا وقت نہیں ملتا۔ اللہ پاک فرمے سی سڈو میرے داؤد علیہ السلام کو، حضرت داؤد علیہ السلام آوے سن، اللہ پاک فرمے سن اے داؤد اے بندہ میرا کھڑے تھیا میں دے کل نماز دے بارے پوچھے می، اے آدھے میں گورنر ہم، صدر ہم، وزیر اعظم ہم، فرصت نہیں ملتی۔ حضرت داؤد علیہ السلام فرمے سن اللہ پاکا اے تے ایک صوبے دا گورنر نہیں، یہی چھوٹے جے صوب ملک دا مالک آئی تے میں تیرا او پیغمبر جے کو ملکاں دی حکومت، بہت بڑے ملکاں دی، مشرق تو مغرب، شمال تو جنوب تک حکومت عطا فرمائی بھی، اتنے ملکاں دی حکومت چلاون دے باوجود بھی میرا کوئی ویلا تیرے سجدے کو قضا کوئی نہ۔ یہ جھوٹ مریں دے، کوڑ بلیں دے، میرے دوستوں، میرے بزرگوں، اللہ پاک دے سامنے ایک قیدی پیش کی تبیسی، قیدی آکسی اللہ میں نماز نہ پڑھ سکتا، کیوں جو میں قید دے اندر ہم سختیاں ہن آؤ کھائی، اللہ آکسی سڈو میرے یونس علیہ السلام کو، او مچھلی دے پیٹ والا پیغمبر او آوے سن، اللہ پاک فرمے سن اے میرے یونس اے بندہ دے میں قیدی جم فرمایا میں نماز نہ پڑھ سکتا، اللہ پاک آکسی یونس تو رسا، حضرت یونس علیہ السلام فرمیسن اللہ اندھی قید تبارک دے اندر آئی، پلاٹ بھی ہن تے جناب قیدیاں دے کھلیاں گلیاں تے جائیں بھی ہن، میں تے وہ قید دے اندر ہمیں جڑے کہ ایک مچھلی دا پیٹ ہاں اندھیری کال کوٹڑی آئی، ربا تو جان دے میں اتھا بھی تیرا سجدہ قضا کوئی نہ کیتا ہاں، مائی بی بی پیش تھی سی، اماں پیش تھی سی نماز، اللہ سنیا گھر والا بڑا سخت بندہ، خاون بڑی سختی کرے دائی، گھر دی صفائی ستھرائی، بوکر بہاری بسترے معاملات سارے کھانا پکانا، اس دوران اس واسطے نماز دا ٹائم نہ ملتا ہے، نماز نہ پڑھ سکتا ہم، نہ پڑھ سکتی ہم، اللہ فرمے سے سڈو فرعون دی گھر والی کو، فرعون دی گھر والی حضرت سیدہ آسیہ، اللہ نے جدی قرآن دے اندر مثال لیتی ہے، فرمایا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ